اوئے او اماں، ابے نوں پیسے چاہیدے نیں تے او کوئی 5-6 ہزار روپیہ پیا آہندا ہے بھئی میرے ال۔ بڑی اے تینج پیسے لین چھوہر گھلیا۔ او کوئی سیانی بانو، اے نہ کر، میرا مڑ وی بھرا ہے۔ اج اے تیرے گھر چ آخری رات ہے، میں نوں ایتھے رہنا۔ ماں، توں انج کیوں کیتا ہے؟ مینوں تے لگدا ہے چاچا نہیں میرا، ڈھاندا ڈگدا پیا لاب دے وچ۔ دوپہراں ویلے ایہہ لاب وچوں کی کڈھو ہے گا؟ میں نہیں تے میں پچھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، ایہہ کیوں دوپہراں ویلے لگا ہے منجی نوں، لاب نوں؟ او پترا، کی کراں، یقین کرو، کل پرسوں دا بخار وی ہے تے تینوں پتہ اگے مڑ میں بیمار وی رہنا، مینوں یرقان دا تینوں پتہ۔ چاچا، تینوں تے ڈھیر سارا تاپ ہے، توں ویکھ نا سر دوپہر نے تے توں لاب نوں ڈھڑا ہے۔ او پترا، مجبوریاں ہی ڈاڈھیاں نا، مڑ تیرے نکے نکے بھین بھرا ہن۔ جے میں نہیں انہاں کان کرنا تے کیں کرنا ای؟ او چاچا، میں آہنا بھئی پہلوں کوئی اپنا علاج کرا، دو دن ریسٹ کر لے۔ کوئی نہیں، اللہ معافی دیوے، کوئی مگر آ جانا ہے منجی۔ اپنی جان دی لوڑ کوئی نہیں، کیوں مرو جبوں ہے؟ او پترا، کی کراں، اس بھری دنیا دے وچ کوئی کسے دا احساس نوں کردا۔ یقین کر، میں بڑا مجبور وی ہاں تے نکے نکے بچے نے، جے انہاں نوں ویکھنا انہاں دی بھکھ پیاس ولوں، میتھوں نہیں برداشت نہیں ہوندا تے آ ایتھے آ گیا تے کوئی نہیں، خیر ہے، اللہ وارث ہے مڑ۔ او چاچا، کیویں دیاں کملیاں گلاں کردا ہے؟ او تیرا بھرا جیہڑا 20 کلے 25 میرے پیو ٹھیکے تے باغ لیا ہے، اون چا آکھاں روپیہ 4000 دے، او کوئی اتنے نال اون کو فرق پے جانا ہے۔ او پترا، اللہ ہن بھلا دیوے، میرا رب وارث ہے۔ مڑ جویں توں آہنا مڑ۔ او نہیں اے چاچا، اینوں چھڈ، ایتھے مرو سائیں پئی رہوے، ایکوں مگر آندی پئی، اٹھی اتھوں اپنے بھرا نوں آکھ 4000 روپیہ دے تے اپنی کوئی گولی ٹیکہ کرا۔ کیوں مردا جبدا پیا؟ اٹھی اتھاں۔ او پترا، ہن مڑ ہن تیری مان کے پیا جانا۔ نہیں، نہیں، جا توں، میں تے ایتھے کم لگا جانا، تے او آکھ توں بھرا نوں، کیوں نہ اس تینوں دینے، تیرا بھرا نہیں؟ اگاں ہو، جاؤ سو۔ چلو ٹھیک ہے۔ او باغ دے وچ ہی بیٹھا جے۔ واہ میرے سوہنیا ربا، کی کراں، اتوں بیمار وی آں، نکے نکے بچے نوں۔ چھوہر وی چنگی ہوئی، گل تے مینوں چنگی دس گیا، پر میں اونج پئی شرم ہوندی، بھاویں او میرا بھرا ہے، اوندے وی نکے نکے بال ہوئے۔ چلو شامیاں مڑ ہن جا کے مڑ کوئی سوال کردے آں، جا کے کر چھڈیو واسطے۔ چودھری آ سپرے ہوئی ہے نا۔ ہاں۔ تے اللہ کیتا سائیں نا، پھل وی نا، ایں نا، سر دے والاں ریت آ۔ نہیں، نہیں، صحیح ہے، تازہ ہے۔ ہاں، پھل وی۔ تے امید ہے ایتکی نا لڑا چڑھسی ہے باغ۔ نہیں، ایتکی اللہ پاک روزی سان دیسی، خیر ہووے۔ ٹھیکے تے لے تے بیٹھے آں، اللہ کرم۔ نہیں، نہیں، خیر ہووے، چنگے بوٹے سوہنے پھل چائی کھڑے ہیں۔ ہاں جی۔ ہن اے 14 کلے چودھری بندا پیا آ والا۔ ہاں، انج ای۔ تے 14-15 ایتھے نال لبھدا پیا، تے او وی میری صلاح ٹھیکے تے لے لئیے۔ آ ویکھ لے سیزن تے اگوں مڑ وساکھ نوں او وی لے لے۔ السلام علیکم بھائی۔ او وعلیکم السلام، سنا۔ سنا، توں کدے ایدے؟ ایدے آ جا، بہہ جا۔ نہیں پترا، توں اتھے بہہ۔ آ ایدے ہو جا رہا، اتھاں ٹھیک ہے، بہہ۔ بھائی آ اتھے، میں صحیح ہاں۔ اے ایتھے بہہ رہ، کیا آ بہہ جا۔ ڈھیر سارا ساڈا توں لگنا ہے۔ ہاں، سنا۔ ٹھیک ٹھاک ہو؟ شامیا، آئی خیری پچھی ہے، کوئی جاتک بچے ہوئے نہیں؟ جی بچے ہوئے نہیں سارے، ہور خیر ہے؟ اج آپ وی مرجھایا ہے بڑا۔ او بھائی، بال بچے تاں بالکل ٹھیک ٹھاک ہن۔ تیری جدن دی شادی کیتی بڑیا، توں تاں اونج ہی کنڈ کر گیا۔ کدی آ کے پچھیا وی ہے بھئی بھائیا دو جا کے کوئی کیڈ کپھا لواں۔ بڑیا اج تینوں پتہ وی آ بھئی یرقان وی اتوں ہے تے مینوں کل پرسوں دا بخار وی ہویا ہے۔ تے باقی اللہ سوہنا تینوں خوش رکھے، آ کوئی خاص امید تیرے کول لے کے آیا جے توں اج کر چھٹی تے۔ او شامیا بڑیا، کیوں ایڈا گھابرنا ہے؟ میں تیرا نکا بھرا ہاں۔ توں گل کر جیہڑی تینوں شے چاہیدی ہے۔ نہ گھابر بڑیا، کیوں ایں کرنا؟ او بڑیا شامیا، توں میرے ہوندیاں پریشان ہو سکدا ہے سہی۔ توں گل کر، کایا کیویں دی ہے؟ چودھری، تینوں میں آکھیا بھئی او شودا نا، اینے ڈنگ ہو گئے، انہاں دا چکر نہیں لگا۔ ہاں۔ کوئی نہ کوئی گل او شودے نوں ضرور ہے۔ تینوں میں آہندا وی رل کے لگے چلنے آں، توں ایویں بس نا کماں کاراں دا خیال ہی نہیں رہیا۔ خیال کی، جیہڑا بھرا نوں وی توں نہیں پچھن گیا تے ایہہ تے بڑی غلطی کیتی۔ غلطی ہوئی ہے واقعی۔ او بڑیا، کی توں اپنی حالت بنائی، انج ہے مویا مکا ودا، کی بنے؟ خیر تاں ہی تے گل کر توں، کی خیر ہے؟ او بھائیا، میں ہور کی کرنا ہے؟ آ منجی لگا آیاں۔ تے بھائیا، آ تیرا باغ شاغ ویکھ کے تے بڑا دل راضی ہویا ہے۔ تیرے اپنے نصیب ہو تے میں اپنے نصیب پیا لینا۔ تے بڑی خوشی ہوئی ہے تے اللہ پنجتن پاک تینوں وسدا رکھے، اللہ تینوں عرشاں دے رنگ لاوے۔ تے بھائیا، تینوں پتہ وی ہے، توں اڈو حقیقت میرے توں کنڈ کر گیا، کدی توں کیڈ کپھا نہیں لئی۔ بیمار بندہ ہاں، اج چوتھا پنجواں ڈنگ بخار تاں میرا لہندا ہی نہیں پیا۔ یقین کر، او میرے چکر وی آندے نیں۔ تے آ نا مینوں کوئی پیسیاں دی ضرورت ہے، ڈاکٹر مینوں چار بوتلاں یقین کر دسیاں نیں۔ تے میں ہن کیندے اگے جا کے ہتھ پھلاواں؟ او بھیڑیا، توں ہن وی سمجھ جا، بھرا بھراواں دی باہیں ہوندیاں نیں۔ اگوں تیرے اپنے نصیب ہو، اگے وی میں تینوں دسدا پیاں، وت وی کراں، میرے اپنے نصیب ہو۔ آ بھیڑیا شامیا، کیوں ایویں نکا نکا پونا ایں، کیوں گلاں کرنا؟ میں کدی تیرے نال فرق کیتا اے؟ کدی تینوں دودھ، گھیو، لسی دی لوڑ ہووے، میں آہنا جا، اپنے آیا چھوہر نوں میں گھلنا، توڑ جا دے آندا۔ تے بھیڑیا ایڈا نہ گھابر، خیر آئی اے، توں جو ہن آ گیا تے توں مینوں ہن دسیا نہیں گل، تے ہن کم ہو جاندا اے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ چاچا، بچیا رہنا ایں؟ پترا سنا، ٹھیک اے؟ اللہ دا شکر احسان اے، ٹھیک ٹھاک، کرم اے اوندی ذات دا۔ او تے چھوہرا، ایں کر، گھر لگا جا۔ ہاں۔ تے کوئی پیسے پئے نہیں، او لے آیا، چاچے تیرے نوں لوڑ اے اس۔ ویکھ نا، مویا پئی بیمار اے، تے اینوں کوئی تھوڑا دن آ وی جائیں ایندے، کوئی ایندی رپورٹ شپورٹ کرا کے نا، اینوں دوائی لے دے۔ کنے کو پیسے لے آواں؟ اور کوئی آ 5-6 ہزار روپیہ لے آ نا، تے مڑ کوئی دے توں نال لئی جائیں۔ چلو، میں لگا ہاں، ہوں مڑ۔ لے آ۔ اوئے او اماں، ابے نوں پیسے چاہیدے نیں تے او کوئی 5-6 ہزار روپیہ پیا آہندا اے بھئی میرے ال گھلا اراں۔ او پترا، اونوں کی ضرورت پے گئی؟ کی کرنے اس پیسے؟ اوندے کولوں پچھ تے سہی۔ او اوتھے نا چاچا آیا بیٹھا تے اوندی کوئی صحت بڑی خراب اے تے اونوں او ڈاکٹر دسیا چار بوتلاں تے او ابے آکھیا جا 5-6 ہزار روپیہ ماں توں لے آ گاں او۔ کیوں پترا، اینے ساڈے کول پیسے وادھو، اگر ہن چاچا ایدوں پیسے لین آیا ساڈے کولوں۔ ہن میں کی کراں، میں تاں اس آکھیا جا پترا لے آ، تے او چاچا بیمار اے، اوندا کیہڑا اے، او چاچے نوں کیہڑا گناہ ڈینا بھئی اوندے ال دے وی چھڈے تے کوئی جرم تاں نہیں نا۔ ہلے توں اونوں اراں گھلے نا کر پیو نوں۔ چلو میں اونوں گھلدا۔ ہاں، اونوں اراں گھل۔ راتی وی تیری گل ہی چھیڑی ہوئی آس۔ کملیا، توں ایویں نکا نکا ہویا پیا۔ ہاں، لے آندے نی۔ اوئے او ابا، اماں تینوں اودے ہی سدی پئی اے تے او پئی آہندی اونوں سد۔ اگاں او چوہدری لگا جا تے۔ ہلا میں مڑ بہو، میں آیا۔